جیندے قدمیں دا چن نئیں چڑھدا، جیندی سک اسمان ہو گئی اے۔ جیندے قدمیں دا چن نئیں چڑھدا، اوہدی سک اسمان ہو گئی اے۔ سائے مدت توں میرے دل مجروح دی سک چھک سنسان ہو گئی اے۔ اور ہک بشر دے پھٹیاں عیداں دی، ہک بشر، مہربانی سر، ہک بشر دے پھٹیاں عیداں دی ہر رت ویران ہو گئی اے۔ جیہڑا فجری چم کے منہ آہدا ای اٹھی جا احسان۔ جیہڑا فجری چم کے منہ آہدا ای اٹھی جاگ اذان ہو گئی اے۔ میں شعر کیتے نیں کہ میں کل اک پوسٹ پڑھدا پیا سی عید توں پہلے کہ تمام عالم اسلام دے وچ عید ہوسی مگر علی علیہ السلام دے بچیاں عید نہیں کیتی۔ شہادت یاد آ گئی، جس تے میں شعر، جیہڑا فجری چم کے منہ آہدا ای اٹھی جاگ اذان ہو گئی اے۔ اور اس دے نال میں اخیر نوں چھوڑ کے اٹیچ میری اک نظم ہے جی، ماں دا پوہرا۔ اسے مضمون نال ہی چلدی ہے، بلکہ مینوں مدثر دا اس نظم واسطے حکم آ کہ میں ریکارڈ کراؤ جی، موقع بن گیا کہ بودیاں نال رنڈیپا چا کے، پیکا سوہرا بھرم بچا کے، سائیں دا سنجا گھر نہ کیتا، دوجا ہرگز ور نہ کیتا۔ جی۔ میری پوسٹ نال نال میری نظم دے مد نظر رکھنا، میں مضمون چھوڑیا کہ بودیاں نال رنڈیپا چا کے، پیکا سوہرا بھرم بچا کے، سائیں دا سنجا گھر نہ کیتا، دوجا ہرگز ور نہ کیتا۔ آس امید دا دامن نپ کے، ہاں، آس امید دا جام چا پیتوس، سوچ سمجھ کے فیصلہ کیتوس۔ دھی نہیں آخر پتر اے میرا، اج وڈیرا کل وڈیرا۔ دھی نہیں آخر پتر اے میرا، اج وڈیرا کل وڈیرا۔ اور شوخ جوانی نخرے سٹ کے، غیرت مند غیرت تے ڈٹ کے، ویلے دی گڈ بھاری چا کے، سر تے آپ تغاری چا کے، دکھ زندگی دے جالن لگ پئی، پتر یتیم نوں پالن لگ پئی۔ جی۔ دکھ زندگی دے جالن لگ پئی، پتر یتیم نوں پالن لگ پئی۔ ہنجوں دے وچ بچھ ہن سیک اے، مہر دے دیرے بوکھر دے کے، ٹھنڈے ہوکے ہاواں بھر کے، سیٹھ دی جتی پالش کر کے، آس امید دا دامن نپ کے، کہیں دے مال اچ تھاپیاں تھپ کے، مل بازار وچیندی وتی، پتر the face بھریندی۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی سر، بڑی مہربانی، بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ سکھ دی عادی، مڑ شعر اک رہ گیا تے میں اتھوں شروع کر لینا کہ سکھ دی عادی اوکھی ہو کے، گھر شاہوکار دے بھانڈے دھو کے، ہنجوں دے وچ بچھ ہن سیک اے، مہر دے دیرے چ بوکھر دے کے، ٹھنڈے ہوکے ہاواں بھر کے، سیٹھ دی جتی پالش کر کے، آس امید دا دامن نپ کے، کہیں دے مال اچ تھاپیاں تھپ کے، مل بازار وچیندی وتی، پتر the face بھریندی وتی۔ کس واسطے کہ 12ویں 14ویں لکھسی پڑھسی، میرے بخت دا سورج چڑھسی، اللہ چنگے ڈنگ لے آمسی، میرا پورھیا رنگ لے آمسی۔ جی۔ ہاں، نیک ندیم وصیت کرساں، نیکی دی تربیت کرساں، کاروبار یا نوکری کر کے، زر دولت دی جھولی بھر کے، چنگا وارو وار سدیسی، ستھی تے پڑھیار سدیسی۔ اور میرے خیال بس اسے نال ہی میں دعا کرنا کہ اللہ تہانوں سلامت رکھے۔ بہت خوبصورت۔